الحمد لله وكفى والصلاة والسلام على أشرف الأنبياء وعلى آله وصحبه. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. وقال الله تعالى في مقام آخر: قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. وقال الله تعالى في مقام آخر: محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف پڑھ لو مل کے: الصلاة والسلام عليك وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيد المرسلين وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. کس زبان سے مدح گوئے مصطفیٰ ہے، مدح خان اہل بیت. یعنی جڑا قرآن نبی دی تعریف کر رہا وہی قرآن اہل بیت دی تعریف کر رہا ہے. مدح گوئے مصطفیٰ ہے، مدح خان یذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. ان کی پاکی کا خدا پاک کرتا ہے بیان. آیا شان اہل بیت کس زبان سے ہو بیان. ریز و شان اہل بیت اور اج دی محفل کس واسطے نمبردار صاحبانو امامانو سارے پتہ لگ جائے کہ گھر لٹانا سر کٹانا کوئی ان سے سیکھ لے. گھر لٹانا سر کٹانا کوئی ان سے، اور اپنا سودا بیچ کر بازار سونا کر گئے. اللہ دی راہ وچ بڑے آنا ہے، سر بھی دینے نے، اولاداں بھی دینیاں نے، جانا بھی دینیاں، پتر بھی دینے، بھتیجے تے بھانجے بھی دینے. لیکن میرے امام تیرا مقابلہ کوئی نہیں کر سکتا، کیونکہ کسے دا علی اکبر جیسا پتر ہووے تے گل کرے، کسے دا علی اصغر جیسا لال ہووے تے گل کرے، کسے دا جناب قاسم جیسا بھتیجا ہووے تے گل کرے، کسے دا غازی عباس جیسا وفاواں دا پیکر ویر ہووے تے گل کرے، کسے دا جناب اعلی زین العابدین جیسا وارث ہووے تے گل کرے. کیونکہ اپنا سودا بیچ کر بازار سونا کر
تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا تو بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات لامحدود درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد لائق صد وقار و صد تکریم فخر اہل سنت حضرت علامہ مولانا محمد عمران ندیم سیالوی صاحب دامت برکات و ملالیہ خطیب ختم نبوت و ناموس رسالت محافظ ناموس رسالت حضرت علامہ مولانا ممتاز اکرم جڑے میرے جیسے ایک ناچیز نو صرف ایک دین دی نسبت دی وجہ تو عزت دینے آیا اتھے تشریف فرماؤ اتنی گرمی اچ اتنی حبس اور گرمی اچ کوئی بندہ روٹی ٹکر واسطے نہیں بہ سکدا اتنی گرمی اور حبس دے اندر کوئی بندہ چاولان دی پلیٹ واسطے نہیں بہ سکدا کہ میرے کریم آقا دی آل و اصحاب اور میرے کریم آقا دی محبت ہے اور روز حشر دی گرمی تو بچن دا ایک ذریعہ سمجھ کے لوگ بیٹھے نے تاکہ اللہ اس تھوڑی جی گرمی دے صدقے حشر دی گرمی ساڑھے تو دور فرما دے آمین کے آباب بڑا خوبصورت خطاب میرے تو قبل تو سی علامہ ممتاز اکرم رضوی صاحب دا سماعت فرمایا یقیناً اس خطاب تو بعد کسی بھی خطیب واسطے گفتگو کرنا بہت مشکل ہے لیکن گل صرف اتنی ہے کہ میں بھی اس بارگاہ حاضری لوان آیا جس بارگاہ دے اندر ماڑے بھی قبول ہوندے نے تے تگڑے بھی قبول ہوندے نے بس اس بارگاہ دے اندر قبولیت ہو جائے اتھے حاضری لگ جائے چند ایک گلنا ضروری نے گوش گزار نے تھوڑے کرنیاں نے جتنے حضور دے غلام بیٹھے بس ایک قدی میری گل تمہیدن سن لو تو اس تو بعد میں موضوع دی جانب آنا اتھے کئی میرے والد صاحب دی عمر دے بیٹھے کئی میرے دادے دی عمر دے بیٹھے کئی انہوں تو بھی زیادہ عمر دے بزرگ بیٹھے کدی اپنے آپ تو بزرگاں تو لے کے انہاں جوانہ تک جڑے ہوش شعور چاہ چکے نے مہمانہ اچ میں یونیورسٹی آلیں تے سیشن کورٹ تے ہائی کورٹ تے سپریم کورٹ دے وکیلان دے نام بھی دیکھے جتنے پڑھے لکھے بیٹھے سارے تو میرا ایک کو سوال ہے کہ کربلا دا واقعہ تسی ایک رسم سمجھ کے سن دے ہو کہ مشن سمجھ کے سن دے ہو جی میں آوازہ تھوڑی آئی ہیں نا حقیقت بھی آئی ہے کہ سوئے چکو ایک قدہ بندہ ہوئے جڑا اے نیت کر کے سنے کہ میرے آقا حسین نے کس واسطے مدینہ چھوڑیا کیوں چھوڑیا اور کی اختلاف سی وگرنہ اکثر مولوی نو ایک کو ڈیوٹی لگ دی ہے مولوی صاحب مدینے تو شروع کرنا ہے تے واپسی مدینے تک آ کے بیان کرنا ہے مکانا ہے ادھر ادھر نہیں جانا اے نہیں دسنا کہ اتنی بڑی قربانی ہوئی کیوں ہے اے معذرت اتھے میں نے نہیں آکھیا کسے لیکن میں چونکہ ہزارہ خطاب کر چکے ہیں اس موضوع تے اکثریت یہی ہوندی ہے کہ مولوی صاحب کوشش فرماؤ ایک سروں واقعہ شروع کرو تے واقعہ ختم کرو میرے پیارے ہو اگر یہی گل دیکھی جائے تو پھر قرآن نو بھی کچھ جنہاں اعتراض کیتا سی انہاں آکھیا سی کہ اے اساطیر الاولین نے پچھلے لوگاں دے کسے نے اور کچھ بھی نہیں تے ہدایت جنہاں قبول کرنی ہے انہاں نے کہنا کہ اے کسے نہیں ہیں اے ساڑی ہدایت دا ذریعہ ہے ایمیں میرے امام دی قربانی ہے کوئی قصہ کہانی نہیں کہ جنہوں تسی ایک کن تو سنو تے دوسرے کن تو کٹ دے ہو اے ذمہ داری ہے اس چیز نو سمجھنا تو اڈی بھی تے میری بھی کہ بہت بڑا مشن سی جڑا میرے امام علی مقام نے پورا کر کے تے اپنے نانے دی امت نو دسے آئے کہ ذمہ داری قیامت تک نانے دی امت تے چھوڑ کے جا رہے ہیں کدی توڑے سامنے بھی دین تے مشکل وقت آوے تے 18 سال دا پتر دا خیال آوے تے میرے علی اکبر دے نام تو وار دے آجے کدی روندہ بال تو انہوں یاد آوے تے میرے علی اصغر دے نام تو قربان کر چھوڑے آجے کدی بھانجے بھتیجیاں دی یاد آئے تو میرے اونو محمد نو یاد کر کے انہوں نے جناب اعلیٰ نثار کر دے آجے کدی بھائی دا خیال آئے تو میرے غازی دے بازوان نو یاد کر لے آجے سمجھ آئی کہ نہیں جس دن تو انہوں میں نو اس چیز دی سمجھ آگئی واللہ بخدا پاکستان دا نہیں
پورے عالم اسلام دا نقشہ بدل جائے. پڑھیے اللہ دا قرآن سبحان اللہ وال کر کے. حضرت نے بہت کچھ بیان کر چکے. میں گل اس تو بعد کرانگا جیڑی گل قبلہ نے شروع کی تھی. میں صرف ایک نقشہ پیش کرنے لگا. سبحان اللہ کو اللہ دا قرآن پڑھی. بندے بھی ویکھو ماشاءاللہ جٹ ذمہ دار بندے ہو تو او بابے بیٹھے نے ہون تے موبائل آ گئے نے ورنہ تے کوئی 3 میل تو بابا آواز ہی دیندا سی منڈے نو تے او جناب اتھوں کہندا سی ابا آ رہے ہاں. تواڈی آواز اتنی دور تو آندی مولوی اتنا بیٹھا ہے میکسیمم کنال دا سفر بھی نہیں ہونا. ول کر کے سبحان اللہ کو سب دی حاضری لگے تاکہ پتہ لگے سب مولا حسین نے غلام بیٹھے. خالق کائنات نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. خالق کائنات نے ارشاد فرمایا اے نبی دے گھر والے ہو رب دا ارادہ بڑھ گیا ہے ہر ناپسندیدہ چیز تواڈے کولوں دور کر دے تانوں انج پاک کرے جے پاک کرن دا حق ہوندا ہے. وہ پاک نبی دی آل اتنے پاک جو مصطفیٰ دے پاک جناب کندھیاں تے بین والے ہو. ساڑھے بزرگ فرماندے نے مانگتے میرے آقا کردے سن درمیان وچوں لیکن کبھی سوچیا ہے کیوں کردے سن. صوفی ایک بولے کہندا اس واسطے کہ دو میں کندھیاں تے شہزادے ہوندے سن تے میرے کریم آقا دے زلفاں دیاں مہاراں بناندے سن. ادیاں زلفاں ایک دے ہاتھ وچ ادیاں دوجے دے ہاتھ وچ. مولا حسن کہنا نانا ادھر جانا ہے سرکار ادھر تر پینا. کچھ دیر بعد حسین فرمانا نانا ادھر جانا ہے سرکار ادھر تشریف لے جانا. جناب آلہ میرے کریم تے ہو میرے آقا دیا پاک حسین جنہوں میرے آقا نے فرمایا حسین منی وانا من الحسین. حسین میرے وچوں میں حسین وچوں. میرے استاد ترجمہ کر دینے بڑا خوبصورت فرمائے دا ترجمہ ہے حسین منی وانا من الحسین. حسین میرا تے میں حسین دا. حسین میرا تے میں حسین دا. او جناب اعلیٰ جنہوں ایک سرٹیفکیٹ میرے آقا نے عطا فرمایا. او جنہوں لعاب دان دی گھٹی میرے تے تیرے سونے نبی عطا فرمائی. او جنہوں میرے تے تیرے کریم آقا نے ارشاد فرمایا کہ ان الحسن والحسین سید شباب اہل الجنہ. بے شک حسن تے حسین جنتی جوانہ دا سردار. اس حسین کریم نے یزید تے جناب اعلیٰ چاندہ داد دی وجہ تو آپ نے میدان کھڑے ہون دا ارادہ کیتا. اینے گربانہ میں جھانکے آج یزید نے اس ویلے تک مسلمانہ دیاں بیٹیاں نہیں سن ویچیاں آفیہ صدیقی دی طرح. یزید نے اس ویلے جناب اعلیٰ مسلمانہ دے بیت المال وچوں مندر نہیں سی بنایا. یزید نے اس ویلے جناب اعلیٰ گستاخان رسول رہائی دے پروانے نہیں سی دیتے. حسین کیوں نکلے؟ حسین اس واسطے نکلے کہ یزید کدی کدی نماز چھوڑ دایا. حسین اس واسطے نکلے کہ یزید کدی کدی شراب پین دایا. حسین اس واسطے نکلے کہ یزید باندر دا تماشا ویکھ دایا. حسین اس واسطے نکلے جناب آلہ تاکہ لوگاں نو دسیا جائے شریعت دے اندر اتنی گل بھی جناب رکھنا اندازی ہو حسینیاں نو برداشت نہیں ہو سکتی. آپ نے جناب آلہ آواز بلند فرمائی. حاکم مدینہ نو ولید بن عتبہ بن ابی سفیان جناب آلہ یزید دا چاچا لگ دایا. آرڈر لکھیا ہر صورت حسین دی بیعت چاہی دی. جدوں نے طلب کی تھی بیعت آپ نے فرمایا ایک گردن کٹ سکتی ہے پر ظالم دے اگے جھک نہیں سکتی. ظالم دے اگے جھک نہیں سکتی. پھر نانے دا پاک مدینہ چھوڑیا. اماں جان دی قبر چھوڑیا. ویر حسن دی قبر چھوڑیا. ذرا تصور تے کرو مسلمانوں اجے تاڑے تے میرے تے وقت نہیں آیا. اجے تاڑے تے میرے تے لمحہ نہیں آیا. اسی اس دے باوجود بھی کس جناب اعلیٰ نشے وچ مبتلا ہوا گستاخان رسول دے خاکے بن گئے. میرے حکمران دی زبان تے کوئی حرف نہیں آندا. میرے آقا دی توہین ہوندی ہے. میرے سرکار دی عزت تے حملے ہوندے نے. میرے آقا دی اہل بیت دے خلاف فلماں تے ڈرامے تے کارٹون بن دے نے.
میرے حکمران دی زبان تے کوئی انتقام دا جملہ نہیں آندا الٹا عزت رسول دی گل کرن والیاں دے گھراں تے حملے ہوندے ان دے باوجود جڑی قوم نو جے تک حسینی مشن سمجھ نہیں آیا ایک واری جناب اعلیٰ اقبال دا کلام کھول پوچھ اقبال کھولو کہ اقبال دس مولا حسین نے کی درس دیتا آیا تو اقبال رو رو کے کہہ رہے آیا یہ رسم خان کا ہی ہے غم و اندو دلگیری نکل کر خان کہوں سے ادا کر رسم شبیری نکل کر خان کہوں سے ادا کر رسم شبیری تاجدار ختم نبوت میرے تیرے آقا حسین نے اتنا بڑا جناب اعلیٰ امتحان دیتا جنہ تصور کائنات نہیں پیش کیتا جا سکتا آج صدیاں بعد تساؤں میں ہوں نمبردار صاحبان آج جناب اعلیٰ جانے 1400 سال بعد سرکار دے روضہ اطہر دی زیارت کرنے عمریاں تے جائیے حج تے جائیے جدوں آقا دے روضے تو الوداع کرن دا وقت آندا ہے تسی او بابا بھی روندا ویکھو گے جڑا پتراں تے نہ رویا ہویا تسی او جوان بھی روندا دیکھیا جڑا بھائی دے مرن تے نہ رویا تسی اونوں بھی روندا ویکھو گے جڑا ماں دے مرن تے نہیں رویا پوچھو کس واسطے رو رہے ہو کہنا میرے آقا دا شہر ہے پتہ نہیں پھرانا کہ پتہ نہیں پھرانا کہ نہیں بندہ پوچھے تو اتھے جمعہ نہیں تیرا بچپن اتھے نہیں گزریا تیری جوانی اتھے نہیں گزری پھر بھی تینوں مدینہ پیارا کہنا ہے میرے نبی دا شہر جو آیا جے تینوں مینوں اتنا صدیاں بعد مدینہ اتنا پیارا ہے ذرا میں دل دی تختی دے اتے نظر تے پاؤ اس حسین سونے نو کتنا پیارا ہو سی انہیں گلیاں وچ سونے نبی دے موڑیاں تے سیر کیتی ہو سی انہاں گلیاں دے اندر بابے علی دے ہاتھ پکڑ کے ٹرنا سکھیا ہو سی جناب اعلیٰ سیدہ پاک تو قرآن دیاں لوریاں سنیاں ہو سانا تو سارا کچھ چھوڑے میرے امام نے تے زمانے نو ثابت کر چھوڑے آیا یا عشق دا دعویٰ نہیں کریدا تے جے دعویٰ عشق دا کریے در مشکل وقت دے اندر محبوب دے رستے نو چھوڑی دا نہیں کیونکہ کاف ککھاں دیاں کلیاں رین کھلیاں چونے دار حویلیاں ڈھینیاں لے ویلے اوکھڑے ساکھڑے لنگ جاندے گلاں یاد سجن دیاں رہندیاں نے میرے آقا حسین آپ نے جناب اعلیٰ اپنے نانا جان دا مدینہ چھوڑیا حتیٰ کہ مکہ آیا پھر جناب اعلیٰ حج دا موسم آ گیا حج دا احرام بھی بنے آیا حج تو 2 دن پہلے پتہ چلیا یزید نے 40 بندے بھیجے حاجیاں دے روپ وچ جتھے حسین ملن شہید کر دیو تے آپ نے جناب اعلیٰ حج نو عمرے وچ بدلیا اے انہاں لوگاں واسطے ادھر فیض آباد گرفتاریاں ہو رہیاں کئیاں ٹکٹ کٹائے تے عمرے تے ادھر جناب بابا جیلاں وچ سردیاں دے اندر کئیاں ٹکٹ کٹائے عمرے دے ہوتے وہ جی میں تو عمرے پہ تھا ایک باری میں مولا حسین کریم دی سیرت تے کردار نو ویکھ ذرا ایک لمحے واسطے کربلا تو پہلے دی زندگی تے ویکھ کہ جناب حج دا احرام بنیا او میرے امام میرے جیسے کروڑوں تیرے پیروں دی خاک
پاک تو قربان تیرے قدمہ نل لگیا خاک دا ذرہ میرے جیسے ارباں تو جناب اعلیٰ بہتر تے افضل ہے تو سدسو تے صحیح ہے کیوں حج نو جناب قضا کر کے عمرے دے اندر تبدیل کیتا میرے آقا حسین دی روح اج بھی جواب دے گی اس واسطے کہ لوگوں تاکہ قیامت تک ظاہر کیتا جائے کہ حج دی قضا ہو سکتی ہے کیونکہ حج زندگی ایک باری فرض ہے لوگوں نماز دی قضا ہو سکتی ہے نماز روزانہ 5 باری فرض ہے زکاة دی قضا ہو سکتی ہے سال ایک باری جناب اعلیٰ زکاة دینا ضروری ہے رمضان دے روزے دی قضا ہو سکتی ہے کہ رمضان دا روزہ جناب اعلیٰ سال دے اندر 1 مہینہ رکھنا جناب رمضان دے روزے ضروری ہے یہ ساری چیزاں دے جناب اعلیٰ وقت مقرر نے لیکن دین دے پہرے تے جناب اعلیٰ دین دی حفاظت واسطے کوئی سال مہینے دی قید نہیں ہے یہ ہر سال تواڈے تے ضروری ہے اور یاد رکھ لے آج تاکہ دنیا نو پتہ لگ جائے حجاں دی قضا ہو سکتی ہے پر دین دے پہریاں دی قضا نہیں ہو سکتی دنیا نو دسیا جایا دنیا نو سمجھایا جایا مشکل وقت بھی آندے نے مشکل وقت کھڑے ہون والےاں دا پتہ لگدا آیا کون عشق دے دعوے میں سچا آیا کون رکھیاں رکھیاں گلاں کرن والا آیا وارشا بولے اج کر یار دے نام دا اچھی بولو بابا فرماندہ ہے جکر یار دے نام دا ملے تانا جھولی پا لئے تھل سٹیے نا جکر یار دے نام دی ملے سوئی جھوٹا لے لئیے پیشاں ہٹیے نا زندہ باد مردہ باد زندہ باد تاجدار ختم نبوت سمجھ آئی کہ نہیں سونے ہو حسینیت صرف 10 دن مولا حسین کریم دے جناب سبیلاں تے لنگر پکاون دا نا نہیں ایک کوئی بھی ہوئے شیعہ ہوئے سنی ہو میری سارے واسطے گل 10 دن صرف اسی مولا حسین کریے تے باقی جناب 11 مہینے تے 20 دن نہ حسین پاک دا پتہ نہ انہاں دے کردار دا پتہ نہ انہاں دے مشن دا پتہ میں نو دس کہ کیا اے طریقہ کار حضور دے غلاماں دا ہے اچھی بولو مولا حسین نمازی ہے سن کے نہیں اچھی بولو ہاتھ کھڑا کرو ہے سن مولا حسین شراب تو نفرت کر دے سن کے نہیں مولا حسین نا انصافی تو نفرت کر دے سن کے نہیں مولا حسین غریباں دا حق مارن تو نفرت کر دے سن کے نہیں اس سارا کچھ آج پاکستان دے اندر کیا برے صغیر کلمہ پڑھن والا کرے تے 10 دن آ کے مولا حسین دا نام لوے تے آ کے میرے تو بڑا حسین ہی کوئی نہیں ایسے ناراض نہ ہو ایک گل ہوویں ہی ہے جے میں پورا سال بندہ یزید دی فیکٹری اچ کم کرن تو بعد سال بعد آ جائے مولا حسین کریم کول جی میرے تنخواہ دا چیک دے دیو لو جی میں جناب پورا سال کے بھئی جناب فلاں کم کیتے ہر رو کم کیتا جڑا تو انہوں ناراض کرے تے ہون میں نو جناب اعلیٰ مہربانی کرو تسی جنت دے سردار ہو تے میرے تے راضی ہو جاؤ کیا ایک کم حسین پاک نو راضی کرنا لے ہیں اسے ہو گئے ہو مولا حسین دا نوکر ہوئے جڑا انہ دینہ وچ بھی حسینی ہوئے تے مرد دم تک آخری سا تک حسینی ہو اچھی بولو کربلا دا منظر قبلہ بیان کر چکے شہادت قبلہ بیان کر چکے میں صرف اے دس رہے ہیں ایک فہرست بھی پڑھ لو نا میرے امام دیاں قربانیاں دی تے کلیجے مونو آ جاندے نے کہ حسین ہی سن
اچھی بولو اچھی بولو اچھا آئیے جناب اعلیٰ ایک جناب اعلیٰ تھوڑی دیر واسطے میں تو انہوں لے کے چلنا اس قافلے دے نال جڑا جناب 8 نو جناب اعلیٰ یا 7 نو ذی الحجہ نو جناب مکہ تو روانہ آیا 2 محرم نو کربلا وچ آیا 7 نو جنہ تے پانی بند ہویا ہے جناب اعلیٰ 7 8 9 تے 10 تقریباً چوتھے دن جناب میرے امام دا سارا لشکر میدان دے اندر اپنیاں جانا دیون واسطے تیار کھڑا ہے جنہیں اندر 80 سال دے حضرت حبیب ابن مظاہر جیسا بابا بھی کھڑا ہے جنہیں اندر جناب اعلیٰ حضرت عنو محمد جیسے شہزادے بھی کھڑے ہیں حضرت علی اکبر جیسا شیر بھی کھڑا ہے اور جناب پیکر وفا نمونہ وفا استعارہ وفا حضرت غازی عباس علمدار بھی جناب اعلیٰ جنہیں اندر کھڑے نے اے تصور تے کر مسلمان میرے آقا حسین نے کڑے کڑے لوگ دین نبی واسطے قربان کیتے انہاں دے اندر ایک تے جناب اعلیٰ حبیب ابن مظاہر یہ وہی شخص ہے یہ وہی جناب اعلیٰ عبدہ سپاہی جنہوں 9ویں تے 10ویں دی رات میرے حسین نے فرمایا سی میں کہنا ہوں تُسا سارے چلے جاؤ باہر میں پیسے رکھ دیتے درہم و دینار دروازے تے رکھ دیتے سواریاں کھڑیاں کر دیتی جنہیں جانا ہے پیسے بھی لیندے جاؤ سواریاں بھی لے جاؤ کل یزیدیاں جو لٹنیاں نے تو آڈے کم آ جاؤنا تُسا لے جاؤ تے حبیب ابن مظاہر میں اپنی سفید داڑھی پکڑ کے کہنے میرے مولا اگر میری چٹی داڑھی ویک کہ تو انہوں لگتا ہے میں لڑن جوگا نہیں یا تیرے دشمن آکھن کے بڑھے بندے حسین لے آیا ہے انج کر میری تلوار پکڑ کے مولا اپنے ہتھاں نال میری گردن اتار دے لیکن میں نو خیمیاں بھی چپار نہ کھڑ میں قیامت تک دسنا چاہنا حسینی بڑھا ہو سکتا ہے بیمار ہو سکتا ہے بھکھا ہو سکتا ہے پیاسا ہو سکتا ہے لیکن حسینی غدار نہیں ہو سکتا کیونکہ یہ دل بھی حسینی ہے جان بھی حسینی ہے ہاتھ کھڑا کر کے جناب اعلیٰ سارے حسینی بیٹھے ہو انہاں محفلوں میں یزیدیاں دا کم ہی نہیں ہوندہ ہاتھ کھڑا کر کے اپنی حاضری پیش کرو یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے تاجدار ختم نبوت آئیے جناب اعلیٰ میں گل جناب اعلیٰ شروع کرا اتھو جتھو حضرت نے ختم فرمائی ہے کربلا تو بات تو لے کے چلنا اے منظر مولا حسین نے دیکھے اے منظر زمین و آسمان دی آنکھ نے دیکھے جتھے غازی عباس ہونے دے بازو قلم ہویا جتھے سیدہ پاک دے شہزادے عنو محمد انج ماں کو تیار ہو کے آئے کہ ماں نے آخری لفظ بولے ہر ماں پتر سجان دیئے ہر ماں کہن دیئے جیوں دے جاؤ تے جیوں دے آؤ ماں ہی تو واسطے پتر سجائے ماں جمعہ تے نمازہ واسطے پتر سجائے پر ہر ماں دعا منگی جیوں دے جاؤ تے جیوں دے آؤ پر تواڈی ماں نوکھی دعا دے رہی ہے اللہ کرے زندہ جاؤ تے شہید ہو کے آؤ اے منظر بھی زمین دی آنکھ نے دیکھے آیا اے منظر بھی آسمان دی آنکھ نے دیکھے آیا شہزادیاں دی قربانی بھی دے جناب اعلیٰ سیدہ پاک دی شکر گزاری بھی دیکھی ہے مولا حسین دے جناب پتران دے لاشیاں تے انا للہ تا انا الہ راجعون دا ورد بھی دیکھے آیا کربلا دے میدان دے اندر سیدہ آخری سجدے دے اندر سر کٹانا بھی دیکھے آیا نیزے تے قرآن سنانا بھی دیکھے کہ دنیا نو پیغام بھی دیتا ہے قیامت تک لوگ اپنے پیودا دے بھول جاؤں گے اس پورے مجمع وچ جتنے بھی نمبردار صاحبان دے مہمان آئے باشمول نمبردار صاحبان کسے کو سوال کرو تسی اپنے 5ویں 10ویں نمبر آلے دادے دا دسو کہ وصال دا دن کیڑا آکھن گے پتر یاد کوئی نہیں ہے پتر فائنل تاریخ دا پتہ کوئی نہیں ہے اس پورے مجمع وچ 10 سال دا بچہ کھڑا کر اندے کولوں پوچھ میرا
میرا بچہ 10 محرم نو کی ہویا انہوں بال بھی دسے گا کہ میرا حسین اس دن اپنے نانے دے دین واسطے اپنا سب کچھ قربان کرن کربلا آیا سی کیونکہ اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کے طیبہ تیرا کربل میں آنا یاد ہے قرآن سے ہے نسبت تیری اور نعت کے قرآن تو قرآن سے ہے نسبت تیری اور نعت کے قرآن تو وہ نوک نیزہ پر تیرا قرآن سنانا یاد ہے گلہ اتھے نہیں مکی گلہ اتھے بالکل نہیں مکیاں گل تیس تو بعد شروع ہوئی ہے ان 10ویں تے 11ویں دی رات 10ویں تے 11ویں دی درمیانی رات آل رسول واسطے کتنی لمبی سی ہے اے اللہ جانے رب دا حبیب جانے سونا علی شیر خدا جانے یا شاہ سوار کربلا جانے یا جناب بیمار کربلا جانے اے رات کتنی طویل سی اے پوری رات علیحدہ ایک موضوع ہے لیکن میں اس ویلے دی گل کروں جدو 11 محرم نو اہل بیت اطہار جس ویلے جناب اعلیٰ انہاں نو قیدیاں دیاں سواریاں بٹھا کے آکھیا گیا چلو جاؤ کہ قیدیاں والیاں سواریاں تے بیٹھ جاؤ آل رسول جا رہے ہیں قیدیاں دیاں سواریاں تے بیٹھ واسطے تے سیدان دا مال لٹ لیا گیا اتھے مولانا حسن رضا فرماتے سیدان دا قافلہ دی آڑی لٹیا گیا بس میں اتنی گل کرنا چاہنا اس ویلے جدو سیدہ پاک گزریاں قیدیاں والے اٹھا تے بین واسطے بھائی دے لاشے تے نظر پئیے جنتی جوانہ دے سردار دے لاشے تے دیکھیا تے دوڑ کے سیدہ سکینہ پاک اپنی پھپی اممہ دے ہتھا وچو ہاتھ چھڑا کے اپنے بابا دے سینے اقدس نو جنابے آکے چمٹ کے پوسا دے دیا جس ویلے سیدہ زینب سلام اللہ علیہ آپ نے منہ مدینے وال کر کے آکھے آسیا یا محمد صلی علیک اللہ ہذا حسین بالعراہ مزمل بالدماہ مقطع الاعضاء نانا ویکھو توڑا حسین توڑے سینے تے لیٹن والا تتی ریت ستائے جیدے ہاتھ چم دے سو مقطع الاعضاء اندے بازو کٹ دیتے نے جڑا جنت دے جوڑے پاک ایدہ جانا زیا مزمل بالدماہ خون دی چادر پاک ستائے یہ سارے منظر دیکھ کے بھی تیری اولاد گلہ نہیں کر رہی رب دا پھر بھی کہہ رہی ہے صلی علیک اللہ نانا تیرے تے لکھاں سلام ہونا کہ اے صبح مصطفیٰ سے جا کہنا غم کے مارے سلام کہتے یاد کرتے ہیں تم کو شام و سحر دل ہمارے سلام کہتے ہیں یہ منظر اجے تساں نہیں ویکھے نہ میں ویکھے اجے آکھیے مولوی صاحب حالات بڑے مشکل ہیں
چلنا چاہیے دین کے ساتھ پر حالات بھی دیکھنے چاہیے میں کہنا میرے ورگے کروڑا قربان وہ شہزادے دے جناب پیروں نہ لگی خاک تو جدو جناب امام زین العابدین آپ دے ہتھاں دے ہتھ کڑیاں پیراں وچ بیڑیاں پوا کے سید رو ٹرایا گیا تے ماس کھا گئیاں بیڑیاں تے ہتھ کڑیاں ہڈیاں بھی نظر آ امام زہری ویکھ کے رو پیا کہنا کاش سید زادیا تیریاں ہاتھ کڑیاں کوئی مینوں لا دے وے تیریاں بیڑیاں کوئی مینوں پوا دے لجپالا تینوں میں سالت نہیں ویکھ سکدا آپ نے اشارہ کیتا ہاتھ کڑیاں ٹوٹیاں اشارہ کیتا بیڑیاں ٹوٹیاں فرما تو کی سمجھنا آیا اساں جناب مجبور ہو گئے اسی دنیا نو دسنا چاہنے کبھی دین واسطے میں نے وقت بھی آ سکتے ہیں کبھی دین واسطے ایسے مشکل وقت بھی آ سکتے ہیں اس ویلے خبرا کے میدان نہ چھوڑنا میدان دین دی گل کرنا کیونکہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا نام شاہان جان مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشانے پنجتن رہ جائے گا حشر تک نام و نشانے پنجتن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا اتنی جی گل ہے کربلا دے اندر بھی سید زادہ روزانہ جو مدینہ چ معمول سی 100 رکعت دا یا بعد نے 1000 رکعتاں بھی لکھیاں نے روز پڑھن دا ٹردیاں جدو یزیدیاں سواری تے بیٹھیاں تھک جانا تے کسے ریت دے ٹبے تے رکنا تے جناب انہاں سو جانا تے سید نے ریت دے ٹبیاں تے نماز نیت لینی تے کسے کہنا کہ حضرت جی اس حالت وچ بھی نماز فرما نماز تے رب دی رضا واسطے میرے آقا دے اکھاں دی ٹھنڈک ہے اے کیڑی گل ہوئی کہ مدینے دی مسجد تے پڑھی جائے تے ریت دے ٹبے تے مشکل ہو جائے تے اسی دسنا چاہنے ہاں کہ جے میں نانے دے مدینے چ نماز دا لطف آندا ہے او میں ریت دے ٹبیاں تے بھی لطف آندا گل صرف اتنی ہے کہ نمازی صرف رمضان دے نہیں نمازی پورے سال دے سانو ہونا چاہیے دے تے جناب حسینی صرف محرم دے 10 دنوں دا نہیں حسینی زندگی دے ایک سادہ سانو ہونا چاہیے دے تے دھیاں بہناں نو ایک میسج تے پیغام دیو کہ تواڈے پتر تواڈے بھائی تواڈے رشتہ دار اس خاک برابر بھی نہیں جڑی خاک تو ایک واری سیدہ زینب پاک دی جوڑی گزر کے گئی ہے تے اس واسطے اپنی اولاد دے راواں دیاں زنجیراں نہ بنو کہ جس ویلے کو پتر جامن لگے لبیک والے پاسے نہ میرا پتر مت پرچے کرا لیں میرے آقا دی آل نے جانا دے دیتیاں نے پرچے دی کی حیثیت دین واسطے یہ پرچے تے میں اپنے گھر والوں نو آکھیا ہویا ہے جدوں اسی میں خاص طور تے اس دنیا تو جاواں جڑی میرے نام دی FIR ہے او میری قبر دے اندر نال رکھنا کم از کم میں آکھاں گا ہور تے میرے پلے کچھ نہیں لیکن اتنا ضرور ہے کہ یا میرے مالک جس ویلے تیرے حبیب دی عزت دا معاملہ آیا ہے اسی بسم اللہ کر کے تے انہوں قبول کیتا ہے اس وقت نو بھی تے آکھیا لطف سجن دم بدم کار سجن گاہ گاہ انجوی سجن واہ واہ انجوی سجن واہ واہ انجوی سجن واہ واہ انجوی سجن واہ تاجدار ختم نبوت ساڑھے بابے بھی دسے آئے اس حالت جویل چیر تے بہ کے دسے آئے کہ لطف سجن دم بدم کار سجن گاہ گاہ انجوی
सजन वाह वाह इंजी सजन ताजदार खत्म नबूवत ताजदार खत्म नबूवत। मेरी दुआ है मालिक करीम अपने हबीब दा सदका हो गया हुजूर असल में अगे लेट हो गया जोर तो बात शुरू होना सी ते इंशाअल्लाह जी फिर सही कि जोर दा टाइम हो गया। एक गल पल्ले बन लो आले रसूल नाल प्यार करन वाले हो मेरे बिस्मिल्लाह अल्लाह ऊंची बोलो शहादत ते हो गई बयान। मैं बस एक गल तुहाडे आखे ते वापसी दी एक अधी गल कर देना ऊंची बोलो सुभान अल्लाह। या रसूल मेरे नारे नहीं हुजूर दा नारा लाओ ताजदार खत्म नबूवत। अच्छा भाई मेरे आका की एक हदीस है करीम आका ने इरशाद फरमाया कि ईमान दा सब तो बेहतरीन दर्जा यह है जदों बुराई वेखो हाथ नाल रोको। उस तो दूसरा दर्जा कि हाथ नाल रोकण दी ताकत नहीं तो फिर जुबान नाल मना करो। ते तीसरा यह है कि जे जुबान नाल आखण दी ताकत भी नहीं है तो फिर दिल विच बुराई नूं बुराई समझो। ते जेड़ी कौम हक दा साथ भी ना देवे खत्म नबूवत ते नामूस रिसालत वास्ते इन्हां नूं सदिए ते आखण मौलवी साहब दुकान बंद करेंगे तो फिर कारोबार कैसे चलेगा, मईशत कैसे चलेगी। 3 दिन खत्म नबूवत वास्ते नहीं निकले तो 4 महीने कोरोने दी वजह तो घर बैठे ने कि नहीं बैठे। उन्हां नूं मैं दसना चाहना कि जदों एक काफला पहुंचा ना कूफे ते ए ओ कूफा सी जिथे मौला अली ने कितने साल जुमे दा खुतबा दिता है, जिथे घरां दे अंदर कितने साल सैयदा ज़ैनब सलामुल्लाह अलैहा ने दरसे कुरान दिता है बीबियां ने। ऊंची बोलो जिथे बीबियां भी अहले बैत दियां शागिर्दां होवन ते जिथे जवान मौला अली दे शागिर्द ते गुलाम ते अकीदतमंद होवन उस गली दे विचों जदों गुजरे ने ते छत्तां दे उत्ते चढ़े कूफियां ने जनाब खजूरां सटियां कि आले रसूल किन्ने दिन दे भुखे ने चलो सदका समझ के जी है खा लेन। जदों खजूरां जनाब आला झोली विच गिरे हो आपने फरमाया अहलल कूफा इन्न सदकता अलैना हराम। ओ कूफे वाले ओ सदके दियां खजूरां ना छड्डो, सदका आले नबी ते हराम है। असा मंगण वाले नहीं असा ते वंडण वाले बन के आए। उस वेले सैयद रोया किसे आख्या तू बाबे दी शहादत दे उते वीरां दी शहादत दे उते प्यारियां दी शहादत ते इंज नहीं रोया जिवें इत्थे रोया। फरमाया होंदे तू ज्यादा मैनू कूफे दी बेगिसी ने रुला दिता है जिहदे सामने अली दे लाल दा सर जा रहा होए ते उहदे अंदर जनाब गैरत जोश न मारे, जिहदे सामने अली दी औलाद दे सर जा रहे होण ते उन्हां दे अंदर इस्लाम ते अहले बैत दी मुहब्बत जोश न मारे। ये मंजर वेख के मैं रो पे अज भी जिस जगह दे उत्ते मस्जिदां दे स्पीकर बंद होंदे ते जनाब मंदिरां वास्ते लोकां नूं ग्रांटां मिलदियां देख के भी जिहदा खून जोश न मारे उहदे मिजाज ते कूफियां दे मिजाज च कोई खास फर्क नहीं है। तेरा तसव्वुर कर ए अहले बैत दा काफिला जदों इब्न ज़ियाद दे दरबार च आया मेज दे उत्ते उहदे सामने मौला हुसैन दा सर अक़दस रखा गया। ए ओ सर अनवर मेरे इमाम दा 4 दिन दा भुखा प्यासा भी है ते गुबार दे अंदर जनाब आला जिसमें अतर अटे आया भी है फिर भी होंठां दी लाली कमाल है ते हाथे छड़ी पकड़ी है। हुसैन करीम दे होंठां नूं ला के कहंदा है इंदे होंठ कितने प्यारे ने तू कहंदे तुसी कहंदे ओ भुखा प्यासा शहीद होया है। भुखे प्यासे मरण वालियां दे होंठां ते इंज लालियां नहीं आउंदियां। एवें जदों ने छड़ी 1-2 दफा लाई ते दरबार च हजरत ज़ैद बिन अरकम आया उठ के खड़े के कहंदे ने ओ कमीने छड़ी परे हटा अल्लाह दी कसम मैनू गिनतियां याद नहीं मैनू तादाद याद नहीं मैं कितनी बारी हजूर नूं इन्हां होठां दे बोसे लैंदा वेखिया हजर अस्वद नूं हजूर ने कितनी बारी चुमिया लोग गिनती दस सकते ने लेकिन हुसैन दे होठ कितनी बारी चुमिया इहदी गिनती कोई नहीं दस सकदा। बस मैं इतनी गल करा
اچھیاں شاناں والے او مرتبیاں والے مقاماں والے اے قربانیاں دے کے تانوں تے مینوں دس گیا کہ یاد رکھ لینا جدو دین تے مشکل وقت آ جائے گھراں وچ لک کے نہ بہ جانا بلکہ یہ رسم خانقاہی ہے غم و اندو دلگیری نکل کر خانقاہوں سے ادا کر رسم شبیری پیارے ہو ساڑی یہی گزارش ہے کہ مولا حسین کریم دے مشن نال کھڑے ہو وہ اس کریم آقا دے جناب اعلیٰ مشن اور ان دے نظریے نال کھڑے ہو وہ آج صدیاں بعد ان دے غلامان دے غلامان دے غلامان دے غلام ویل چیئر تے بیٹھے اس مرد مجاہد امیر المجاہدین انہیں 10 چھوڑے آئے میں نے اچھی طرح یاد سی میں کہ استاد جی کی بنے گا کیونکہ اسی کچھ ہوئی ہے کمزور دل والے لوگ ہیں میں نے کہتا نا دوبارہ ایک گل نہ کریں تیرے منہ ایک گلہ میں نے زیب نہیں دین دیا یا تو چپ کر کے اپنی بیرک بدل لے چپ کر کے کسی اور پاسے چلا جا میرے نال بہنا تے انج ہی کہنا ہے انج بھی سجن واہ واہ تے انج بھی سجن واہ میرے نال اس طرح دی گل نہ کریں کدھرے بزدلی علی تیری گل سن کے میرا دل بھی چھوٹا نہ ہو جائے اتھے بس گل کر میں نے اے دس کہ استاد جی تواڈے میرے ورگے کروڑاں بھی آون اس خاک تو قربان جتھوں مولا حسین ایک باری گزر کے گئے جے وہ چلے گئے تے چلو کوئی بات نہیں جلدی اسی بھی انہاں دے رستے دے اوتے چلیے کم از کم انہاں دے نوکراں دی پچھلی صف وچ بھی کسی جگہ تے جگہ مل گئی تے گل بن جائے گی یہی گزارش پیارے ہو اپنی اولاد نو اپنی نسلاں نو حضور دے دین نال وفا سکھاؤ اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے محفل سجان والے محفل چان والے اللہ سارے دی حاضری قبول فرما کے انہاں دے آئیز و اقربا جو دنیا تو چلے گئے سب دی بخشش و مغفرت فرمائے بیماراں نو شفا عطا فرمائے بے اولاداں نو اولاد عطا فرمائے مقروضاں نو قرضے تو نجات عطا فرمائے ملت اسلامیہ دی مدد فرمائے کشمیر و فلسطین نو آزادی نصیب فرمائے پاکستان نو استحکام نصیب فرمائے آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین